الرحمن الرحیم السلام علیکم ویکھ رہے تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان آ گئی عرفان پراواں واسطے روزانہ دی نویں تے نویں ویڈیو لے کے آویں دا انشاءاللہ امید کرنا ویڈیو تہاڈے پسند وی آوے دی تسی لائک وی کرو دے تسی شیئر وی کرو دے سب تو پہلا اپنے چینل نو کرنا سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساڈی آرام والی ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے ویڈیو اس طرح جیڑی بنا لگا تہانوں وی انتظار ہے سارے بھراواں نو کہ اج وار اتوار ہے تے تاریخ 27 ہے تے صاحب لکھو مدثر دی ویڈیو ہے تے اودے کو میں پوچھ لینا کنیاں گاواں آندیاں نے تے کنیاں دا فون آیا ویک گئی ہے کوئی یا باقی ساریاں یہ کھڑی ہیں انشاءاللہ او تہاڈے سامنے لے ونے گل بات تے پتہ کر لینے کتنیاں گاواں نے آئیاں کنیاں ویک گئی ہیں اور کنیاں کھڑی ہیں یا ساریاں یہ کھڑی ہیں او ساری گل بات پتہ کر لینے کتنے پہلنا کتنی نے دوجنا کتنی نے کچیاں کنیا نے سونے والی کنیا نے ساری گل کا پتا کر لینا آؤ جی السلام علیکم جی بسم اللہ صاحب وعلیکم السلام ٹھیک ہو ٹھیک ٹھاک آئی صاحب اچھا کتنی ہوں جی گاواں گاواں صاحب آدی جی دس دس نمبر بولو شروع کریے 03443813589 یہ واٹس ایپ بنے ایمو دوجا نمبر 03049940703 شروع کریے جی گاہ نمبر ایک جی گاہ بہاؤ جی ٹھیک ہے چھا کھان دے پٹے کھان دے گاہ تھوڑا ٹور ہے کھول کے نکال کھول کے نکال لیں اچھا گاہ بناؤ جی پہلا جی دوجے جی اے دوسرے سوئے جی اچھا کل صبح دی گاہ سوئی جی اچھا ٹھیک ہے تے اے دی تقریباً اجی جی جوائیاں تریا ہو جی تریا ہو جی پہلا لینا ہے یا نہ دوجے دوجے نے جی اے جی مگر نشان سو نسل دے بڑی نسلی گاہ کو ہوے تے نشان ہوندا اچھا دو نشان نے نا جی پر تے کنا کوئی کنا کو بولا چویا جی اج صاحب کل اسی چویا جی 10 کو سیر اچھا جیڑا پہلا بولا چویا دو وری اج جیڑا صبح چویا تقریباً میرے کسی برا پسند آ جائے لانبا شامبا کونی پراوا دا کہنا لیکن تھی جاننا کہ ڈیمانڈ اپنا آئسا مدثر نو آخیا کرو ریٹ کٹ لا لو جی میں آخ چڑیا لیکن ریٹ سامان چیزاں کنا کو دودھ شوت دے دے آئی صاحب اے دا دودھ جیڑا میرا بھرا دے لگ کے اول 18 کلو ہے جے دوواں ٹائم وچھا سو مگر وچھا کی ڈیمانڈ جی ترا 2:35 2:35 چار نمبر پاؤ جی تر نمبر دا 2:35 چلو جی چار نمبر اپنا ظفر کڈو جی گاں کتنے سوئے ہے دوجے تریجے کر لو اے وی دوجے دوجے جی تے ایدہ کے کدوں دی سوئی جے تے کے حساب کتاب اے صاحب رات کی چھٹ دی جائے جھاڑے 8-9 ہو گئے سوئی اچھا ٹھیک ہے رات سوئی لاکھی پہلن لاکھی ماشاء اللہ جی جسا بھی کنجی اس کیڑی ہے فریزن اس کے لیے جرسی فریزن دا کراس جرسی فریزن دا کراس ہے اے دا جڑا دودھ جے دو پہلن ہے جا کدوں دی سوئی جے اے تقریبا دیہاڑے ہو گئے چار دیہاڑے ہو گئے جا مگر کس وچھی وچھا وچھا سو مگر کی ڈیمانڈ جے دی پہلن دی اس دی
جناب دو دس ہے، چار نمبر کا دو تری ہے دوجن دا، یہ تے پہلے نے نا، چھ نمبر پاؤ جی۔ اچھا بھائی دوسرے سوئے جی، اے جرسی تے سائی وال دا رام نہ رام نہ پجانی نہیں، جرسی تے سائی وال دا کراس جی، اچھا مگر اے تے وچھی جی، ٹھیک ہے۔ دودھ دا بولا جڑا جی تروں دنوں دی سوئی دا 16 کلو ہے جی، دودھ دا 16 کلو ہے جی۔ کیمرامین پھر جا ساریاں دے وہاں دے بعد ایو تے وہاں لے لے جی جی، اے دا 16 کلو جی کی ڈیمانڈ جی، اے دا جڑا ریٹ ہے پوری نہ ہوئے تو اسی جواب دا سات نمبر دا 1,75,000 دا چوکی موت 1,75,000 وچھا سمگر ہے ریٹ آئی تو جائز ہی ہے ہوں اپنے بھراوا کے نام پسند آئے تو پھر وقت گل ہے ٹھیک ہے پہلن گاہ ہے تو کہڑی یہ فریز ہے چوڑی رلے میرے کراس جی کراس گاہ نمبر پاؤ جی پوری جی ہو کے لباس پہلے کل سوئی پانچ بجے گاوا نسل نسل ہی اچھی ہے نا گاوا لائیا نے صبح 4 بجے نمبر یاد رکھا کرو نہیں یاد رہتا ہے یہ دو دند نے منہ چی دونوں دوندی اپنے سامان میرے آخر سے بھی یا بھراوا کے آخر سے بھی لانے تھی لگنے نے اپنے جہاں چیزیں ٹھیک ہے گاہ نمبر 10 کی ماشاء اللہ یہ بھی سونا جی سونا جی کتنے کو دیہڑی کٹتی جی
بچہ نمبر ایک پہلی گاں دا بچہ ہے نا جی بچہ جی بچہ پہلی دا کال دی سوئی دوجی دا جی دوجی دا دوجی دی بچی دوجی دی بچی جی پہلن دی جی تریجے دا ٹھالو جی تریجے دا بچہ جی بچہ ٹھیک ہے جی نہ جنہاں دے اگے بدے نے انہاں دے ہی نے نا نمبر جکن لگے نے ٹھیک ہے اے ترے نمبر دا ہو گیا چار نمبر دا بچہ اے پانچ نمبر دا بچہ بچی بچی بچہ بچہ پانچ نمبر دا وی سامنے آ گئی لو جی بچے بھی تسی ویکھ لینے ساری گاواں دے ایک تھی لا کے سات نمبر تک دوجی گاواں دا بچہ نا دیکھ لے تے آج دے وچ جے اگلی دن نہ پھر اللہ پاک آیا کرے ملاقات ہو جی پھر میں نہ آ جا تم یہ در کیمرے میں نہ آ جا بھائی پھر میں کہندا ہوں منو اگلی ملاقات ہوئے دی اللہ پاک کرے خیر جی گیارہ گاواں پائی نے دس دس گاواں پائی نے تے تہاڈے پسند آون دی گل ہے نمبر تہاڈے کول موجود ہے مدثر دا اگے بھی لیکن پھر بھی میں دہرا دیتا ہے تے انشاءاللہ رابطہ کر لیو اللہ پاک کرے خیر اسے ویڈیو دے نال دیو اجازت انشاءاللہ اگلی ویڈیو دے نال پھر ملاقات ہوے دی ٹائم تقریباً تاریخ بھی دس اڑی ٹائم دس دا ہو گئے 5 بجے چوئیاں جی 5 گھنٹے یا 5 چوئیاں جی تاں ہی پھر دسیاں نے نبی چوئیاں تے چلو باقی جڑا بھرا لے اونوں بشک آکھیا کہ دو ٹائم چوئے ترے ٹائم گھر جا کے تسلی کرے ساڈی کوئی گل نہیں اسی انشاءاللہ اللہ پاک کرے خیر لو جناب اسے ویڈیو دے نال دیو اجازت اگلی ویڈیو دے نال پھر ملاقات ہوگی رب رکھا اللہ سونے دے والے پاکستان زندہ باد